پاکستان دے چیف آف آرمی سٹاف اور چیف آف ڈیفینس فورسز فیلڈ مارشل سعید آصم منیر سن آخیا کہ بھارتی سپانسرڈ اہلکار بلوچستان وچ تشدد پھیلانے اور ترقی وچ رکاوٹ بانے دا سلسلہ جاری رکھے ہوئے ہیں۔ انہاں دے ناپاک عزائم کو سیکورٹی فورس دی سخت کاروائیاں دے ذریعے خاک دے وچ ملایا جا سی۔ فیلڈ مارشل سعید آصم منیر جنرل ہیڈ کوارٹرز وچ بلوچستان دے حوالے تھی منعقدہ 18ویں نیشنل ورکشاپ تے شرکاء دے خطاب کر رہے سے۔ ورکشاپ دا محور بلوچستان دی سماجی و اقتصادی ترقی اور پاکستان دے واسطے اس دی اسٹریٹجک اہمیت دا جائزہ کرنا سا۔ فیلڈ مارشل سعید آصم منیر سن بلوچستان دی عوام دی ہمت اور حب الوطنی کو سفتیایا اور پاکستان دی خوشحالی اور ترقی دے واسطے بلوچستان دی اہمیت تے اتے روشنی بائی۔ انہاں سن وفاقی اور صوبائی حکومتاں دی طرف تے کیتے جانے والے وسیع البنیاد اقدام دی تعریف کردیاں ہوئے عوامی مفاد دے اتے مبنی اس نقطۂ نظر دے اتے زور دیتا جس دا مقصد صوبے دے سماجی و اقتصادی حالات کو بہتر بنانا اور اس دی معاشی صلاحیتوں کو عوام دے فائدے دے واسطے بروئے کار آننا ہے۔ انہاں سن سول سوسائٹی دے تعمیری کردار بالخصوص پرگبنڈے کو بے نقاب کرنے وچ انہاں دی کوششاں کو سخت سفتیایا اور پائیدار ترقی دے حصول وچ انہاں دے کلیدی کردار کو بھی اجاگر کیتا۔ انہاں سن اس گل دے اتے زور دیتا ہے کہ مفاد پرست سیاسی ایجنڈے کو مسترد کرنا بہت ضروری ہے تاکہ بلوچستان دے مستقبل کو طویل المدتی خوشحالی دے مطابق بایا جا سکے۔ علاقائی امن و استحکام دے واسطے پاکستان دے عزم کو دہراندے ہوئے فیلڈ مارشل سعید آصم منیر سن واضح کیتا کہ پاکستان دی علاقائی سالمیت کی کسی بھی خلاف ورزی خواہ او بلا واسطہ ہو یا بالواسطہ بھرپور اور فیصلہ کن جواب دیتا جا سی۔